حضرت عمر دور میں تو حضرت عمر کو دور کی اور معاشی مخدر آگے کو مدینہ کی معاشی دیگر نہیں کرتے مچھر بل ماسر مانر اشتے کے غم در کرتے کی ریش سفل کی دیر نبی انہیں کو بیان دہ حضرت عمر دور دے تو مدینہ کی اور معاشی آگے حضرت عمر میں اخبر سپر سالار ہوتا ورش اوپور اچھر تو ظلم چلے دے سپر سالار ہوا تو ولی وجہ صدا حضرت عمر معاشی ہوتا تو حضرت عمر میں سیدہ عدل زمانی عدالت زمانی دہ حضرت عمر دو ہی دہ انصاف دو ہی معاشی مسیح مرازی معاشی خموسی سرابر دے حضرت عمر خلق تو ہوئے ورش اوپور اچھر تو ظلم چلے دے سپر سالار مادر مانلا ہو حضرت عمر کے جلال اے عمر عیسائی نہ حق قتل شکل حضرت عمر بھی عیسائی نہ حق قتل شکل زکا مدینی دماشی آتی زکا ستر حضرت عمر دور بیان دیا حضرت عمر اللہ جمعہ دہا و بخرا اللہ جمعہ دہا و خلق و بشان پر جوڑے آمین مونگ قتلنا تو پردے مینے بیو غریب عوام سر ظلمنا تو اور مونگ بایو چی خر وز براشی دے مونگ بایو چی دا سوال نشی پیدا کے دا خور وزو دا پارا خا حالات جوڑا ول پکار دی کلچے حالات جوڑ چی روز جوڑ چی کلچے وز خرابی چی حالات خراب چی اللہ وز خراب دا خور وزو دا پارا خا حالات پکار دی انشاءاللہ در قتل نمازان بچکو انشاءاللہ قتل نمازان بچکو ظلم نمازان بچکو زیادتی نمازان بچکو خبر رور لدہ تکلیف پر پور نمازان بچکو انشاءاللہ اے اللہ زبدی جماعت کے تاکتا لا سوچا کون او تاسن آہدو کے چی اللہ در مرگ پورے در خبر رور دبینہ زمادہ لازم خود ہو سکو کلچ دیو مسلمان مینہ کوئی گی دا اللہ پر ذات میں ایک سمی دا سمہ پڑھتی کلچ نا حق مینہ کوئی گی ممتصہ پتدا پھر ہمارا گورا پیت اللہ باندی اولاد دے تپوس کری صحابہ وست کمی ودا صحابہ حیران دی ولی رسول اللہ کا دا پتنیش کی دے وست کمی ودا رسول اللہ کا پوس کری دا وقت کمی ودی دا مقام کمی ودی دا میاش کمی ودا صحابہ حیران و پریشان دی ولی رسول اللہ کا دا پتنیش چھ دے ہوئے بیائی مخی اوپر مائن رسول اللہ صلی اللہ علیہ وسلم چھ وہ رہے سنگ دا زمکہ دا وقت دا میاش دا کین سون معزز دے دا دیر زیاد دا یو مسلمان جان مال عزت آبرو دا دل مسلمان دا پارا اللہ پنیز دے دا دیر زیاد معزز تو دا مسلمان دا ویدی دا صحبرے قرآن پرمائی لتا دا خلقنا لگے انسان لگین احسن تفری تا دا انسان دا قدر سبت دا اللہ رب العزت دے مولے دیو بلد قدر کرو تو فکر آگی